بندہ بڑا گناہگار، خطاکار، سیاہ کار سی۔ ساری زندگی اوہدی بدکاریاں دے وچ، سیاہ کاریاں دے وچ، اوہدی خطاواں دے وچ ہی گزر گئی۔ وقت آ گیا کہ اوہ بیمار ہو گیا۔ اوہنوں انج محسوس معلوم ہون لگ پیا کہ ہن میری موت قریب ہے، ہن میں مر جانا۔ اوہنے اپنے بچیاں نوں نیڑے کر لیا۔ آکھن لگا، پترو، ساری زندگی میں کوئی چنگا کم نہیں کیتا، اچھا کم میں ساری زندگی چ کوئی نہیں کیتا۔ تے میں سنیا ہے کہ اک اوہ ذات ہے کہ کل قیامت والے دن اوہنے جدوں حشر لانا ہے نا، تے محشر دے میدان اندر اوہنے کھلار کے تے حساب کتاب لینا۔ تے قبر دے وچ وی اوہ منکر نکیر وغیرہ وغیرہ آ جانے نیں۔ تے پتر، تسی مینوں نا دبیو جے نہ، مینوں ڈر لگدا پیا جے اوتھے مینوں قبر دے وچ منکر نکیراں نے آ کے تے اوہ سارا معاملہ شروع کر دتا تے میں تے اینے جوگا ہی نہیں، میرے تے پلے ہی کجھ نہیں، مینوں دبیو نہ۔ اوہناں آکھیا، فیر کی کریے؟ آکھن لگا، انج کریو، جدوں میں مر جاواں نا تے مینوں ساڑ چھڑیو، ساڑ کے ادھی راکھ جیہڑی اے، اوہ ساہ جیہڑی بنی ہوئے گی میرے اس بت دی، اوہ دریاواں چ روڑھ چھڑیو۔ تے جدوں کوئی وا، ہنیری، طوفان آئے گا نا، تے ادھی خاک میری واواں چ اڈا چھڑیو، کوئی واواں لے جان جدھر مرضی، لیکن مینوں دبیو نہ۔ جے اوتھے مینوں پیشی میری ہو گئی تے میں اوتھے کی جواب دیاں گا؟ اندروں خوف آ گیا، ڈر آ گیا۔ انج ہی تھوڑا وقت گزریا، وقت اوہدا ٹائم آ گیا، فوت ہو گیا۔ اوہدی وصیت دے مطابق اوہدیاں بچیاں نے اوہنوں دبیا نہ، بلکہ اوہنوں ساڑیا۔ اور جیہڑی اوہدی راکھ سی، ادھی سٹی دریا دے وچ روڑھ چھڑی، اور ادھی راکھ جیہڑی اے، اوہ ہواواں دی سپرد کر چھڑی۔ اللہ پاک دی ذات نے ہواواں نوں حکم دتا کہ ایہہ راکھ اکٹھی کرو۔ پانی نوں حکم دتا کہ راکھ ایہہ جیہڑی اے تیرے وچ روڑھی گئی، ایہہ اکٹھی کر۔ جدوں اوہ وی راکھ اکٹھی، اوہنے کن کن فیکون ہو جان۔ اللہ پاک دی ذات نے سامنے اوہنوں کھلار لیا۔ تے اللہ پاک دی ذات نے پچھیا کہ سنا، ایہہ کم کیوں کیتا ای؟ ایہہ راکھ اپنی ادھی دریاواں دے وچ، پانی دے وچ روڑھی آ، ادھی راکھ ہواواں دے وچ اڈوائی آ، انج کیوں کیتا ای؟ تے اوہ بندہ اگوں انکساری نال، عاجزی نال سر جھکا کے تے آکھن لگا، ایسے ہی خوف توں کیتا سی کہ تیرے سامنے مینوں کھلونا نہ پے جائے۔ جے تیرے سامنے کھلونا پیا تے میں کی حساب دیاں گا؟ ساری زندگی تے تیریاں نافرمانیاں کردیاں گزر گئی۔ ایسے ہی گل توں ڈردا ساں، ایہو ہی اندروں خوف سی تے اوہی کم ہویا، تیرے سامنے کھلویا۔ توں ڈاڈھا ایں، توں پروردگار ایں، توں مالک ایں، ایسے گل توں ڈردا ساں۔ اللہ فرمایا، ڈر گیا سیں؟ اس آکھیا، ڈر گیا ساں۔ فرمایا، مینوں تیرا ایہہ ڈر ہی پسند آ گیا۔ یار، عبادتاں بڑا مقام رکھدیاں نیں۔ عبادتاں دی اک اپنی ویلیو، اک اپنا مقام ہے، اک اپنا درجہ ہے، لیکن ندامت دا وی اک اپنا ہی مقام ہے۔ جتھے بڑیاں عبادتاں کر کے اگر کم نہیں نا بنیا، اگر بڑا کجھ کر کے وی، بڑیاں عبادتاں کر کے وی اگر تہاڈا کجھ نہیں نا بنیا تے کجھ ندامت اختیار کر کے ویکھو، شاید فیر ہی گل بن جائے۔ ندامت دا آنسو، اپنی اکھ دے وچ اتھرو سٹو تے رووو اس پاک ذات دے اگے۔ ندامت بڑا مقام رکھدی اے۔ پچھتاؤ، صرف منہ بے شک ککھ نہ بولو، اوہدے سامنے ندامت، شرمندگی، مولا گناہگار۔ رات دے کسے ویلے خلوت دے وچ بہہ کے، کلیاں بہہ کے، مولا میں گناہگار ہاں، توں سمجھنا کہ میں کی چاہنا، تینوں سارا پتہ ہے۔ مولا میرے تے رحم فرما۔ میاں صاحب فرماندے نیں، پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازا، بخشش منگن والیاں کارن کھلا رحمت دا دروازہ۔